لانا، تاڑیاں مار دیو۔ فائنل دا پہلا دھاوا، علیم گجر، چھجوال دی دھرتی، جتھے وڈے مل پیدا ہوئے آ۔ ٹکر ہوئی اے میاں مقدس دے نال اور پوائنٹ مزمل بوٹا رائل کنگ دے کھاتے، میاں عمران صاحب، چودھری شکیل گجر، چودھری لقمان گجر، چودھری نبیل صفدر گجر ہوراں دی کلب دے کھاتے۔ انصر ڈوگر، سانجھا پنجاب اج ہی جوائن کیتا اے۔ ڈھیر ودھائیاں جناب حاجی خورشید عالم سندھو صاحب اور عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، آ گئے میدان دے وچ۔ انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ، چودھری اشرف دا بھتیج۔ آہ دیکھ ذرا منڈے نے کھچ پٹی، ٹنگ لیا، ٹنگ لیا۔ ایہہ مزمل سندھو لگا ہویا، اشفاق شیر دل دا شاگرد، 51 سجادہ، بوڑیال روڈ، فیصل آباد، انٹرنیشنل کھڈاری اور پوائنٹ ہو گیا مزمل بوٹا رائل کنگ دے کھاتے جڑدا ہویا۔ جی، مزمل بوٹا 2 نمبر اور ادھرلے پاسے 0 پوائنٹ کبڈی پاؤن دے واسطے۔ ادھرلے پاسے فیر آیا رانا بھالو، 98 دی دھرتی، چودھری شاہد اقبال جٹ صاحب۔ ادھر دیکھاں گے کہ ددھ نوں اگ نہ کریا کر، پترا شک نہ کریا کر، جیون ریت دے گیرے وانگوں اینا پک نہ کریا کر، اینا پک نہ کریا کر۔ ہائے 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 او بھالو، ہائے او بھالو، او تیریاں اداواں، یہ ہونٹھ، یہ پلکیں، یہ نگاہیں، یہ ادائیں۔ ادھر دیکھ، آؤ لگ گئی، آؤ لگ گئی۔ کاشی دا پکڑ، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب واسطے نمبر دا وادھا ہویا۔ رانا ثقلین اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ ادھر محمد خان ڈاہا، ساڈے MNA صاحب، ادھر چودھری وارث گجر صاحب کبڈی دیکھ کے۔ لؤ دیکھاں گے چودھری صفدر گجر، ہانگ کانگ توں سپیشل اپنے بزرگاں دے ناں دی کبڈی دا میلہ لواؤن والے۔ ادھر دیکھاں گے رانا ثقلین سامنے۔ آؤ دیکھ، اک منٹ، اک minute, double touch, very good جج، گڈ جج، گڈ جج عبدالواحد رندھاوا، کیا بات ہے! نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا ایس سمیں سانجھا پنجاب دے کھاتے۔ چل وی آ گیا کاشی بلوچ، کہندا ہر دم بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا، پارس کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ سانجھے پنجاب والیو، چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری اور حاجی خورشید عالم سندھو صاحب ولوں ہر جپھے تے 3000۔ بھالو جٹ نے بول تا دھاوا، استاد غلام عباس بٹ ہوراں دا شاگرد اے۔ دیکھ منڈا میدان دے وچ، اجے میں شیر زو چ وڑیا ہوندا اے۔ آ لگا ٹٹ کے لگا مزمل سندھو، پر بھالو جٹ کمانوں چھٹے تیر وانگوں پوائنٹ the کردا ہویا وادھا۔ بھالو ادھر آ، اپنا 1000 روپیہ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری اور حاجی خورشید عالم سندھو صاحب ولوں۔ چودھری علیم گجر، چودھریاں دا پتر، اگلی ریڈ پاؤن دے واسطے سامنے۔ چار جاپھیاں تے دھاوا اے، منڈے پچھے پچھے ہوندے نیں۔ لؤ دیکھاں گے، پٹ پھڑ لین دی ٹرائی کیتی نوجوان آزاد والے نے، لیکن نمبر دیکھاں گے ہلکی جیہی جھکانی دیندا ہویا۔ مقابلہ، ڈی دے اوپر مقابلہ۔ لؤ تاکے آؤ گٹ پھڑن دی ٹرائی، لیکن نمبر ہو گیا مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے واسطے۔ اگلی کبڈی پائے گا فیر ایس سمیں بنٹو جٹ، چودھری وارث گجر صاحب، محمد خان ڈاہا، حاجی عرفان ڈاہا صاحب دے نورِ چشم، سدا بہار MNA، بڑی مہربانی، بہت شکریہ۔ آیا پاکستان آرمی دا شیر کہ سینے ڈھا دتے جنہاں دیس خاطر، انہاں بہادراں دا اچا نام کریے۔ متھے قوم دے چمکے نیں نور جیہڑے، انہاں ہیریاں دا احترام کریے۔ رخ پھیر دتے جنہاں ویلیاں دے، صفت انہاں دی صبح تے شام کریے۔ جنہاں دیس توں جان نثار کیتی، انہاں شیراں نوں شیر سلام کریے۔ پاک آرمی دا شیر، نمبر مدثر مچھو دے نال ٹکر ہوئی۔ آ جا بنٹو، آ کے اپنا 1000 روپیہ لے جا۔ ساڈے کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ صاحب، چودھری عمران وڑائچ USA، Chaudhry اعجاز وڑائچ سپین اور چودھری افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ والے، نوٹاں دی بارش کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ صاحب ولوں۔ آہ دیکھ جناب عبید اللہ سنگھیڑا دے رہیا ہویا۔ آہ دیکھ سانجھے پنجاب ولوں، پر پوائنٹ بھائی ایس سمیں شاہد پترا جوڑدا ہویا اپنی کلب دے کھاتے۔ چل وی آ گیا شانی بٹ اور حاجی خورشید عالم سندھو صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب، چودھری نصیر عالم سندھو صاحب، چودھری محبوب عالم سندھو، چودھری مقصود عالم سندھو صاحب، عادل سندھو صاحب اور عاطف سندھو ہوناں دی کلب، طہٰ سندھو، حسان ہونی اور باسط سندھو، احسن سندھو ہوناں دی کلب ولوں بولیا ہے دھاوا شانی بٹ the. آہ دیکھ مزمل سندھو نال ٹکر ہو گئی۔ ڈکڑے دیاں کوششاں، سجی کنی ہویا۔ آہ دیکھ ذرا دوڑ تے ہتھ رکھن دی کوشش، پر بٹ پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ پوائنٹ the but حافظ آبادیا، پنڈ ٹھٹھہ کلیاں حافظ آباد، نوجوان پاکستان آرمی دا شیر، نمبر دا کیتا وادھا، 36 ایف پاکستان آرمی۔ ایدھر آ میرے شیر دے، اپنا میرے شہر دے شیرا، نمبر دا کیتا وادھا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر بھالو، رانا بھالو۔ چودھری شاہد اقبال جٹ صاحب، کہ جس طرح کوئی شیر جوانی چڑھدا اے، دکھ چڑھے تے ڈھیر جوانی چڑھدا اے، او ماڑا فیر وی چھیتی بڈھا ہو جاندا اے، بھاویں لا کے دیر جوانی چڑھدا اے۔ نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا شیر دا، نوجوان دا ناں رانا بھالو۔ آیا ایدھرلے پاسے طلحہ گجر، چودھریاں دا پتر، چودھری صفدر گجر صاحب، منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ اودھر چودھری وارث گجر صاحب اسلام آباد توں لما سفر کر کے ساڈے درمیان موجود۔ اودھرلے پاسے رانا کامی، رانے کامی دے آؤ کھبے کدے سجے موڈھے تے ہتھ لایا اے۔ نمبر ہو گیا طلحہ گجر، موٹے پٹاں والا نوجوان، نمبر اپنی ٹیم دے حصے۔ اج اپنا انعام لے جا چودھری کامران منڈ ہوراں کولے۔ چل وی کاشی بلوچ امرائے والا، کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا۔ جیہڑے رہندے سوچدے نیں، بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی اے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو بجھدے نیں۔ فخر لگا ہویا، سانجھے پنجاب والا منڈا، ایس ویلے پایا ہویا جوڑ، کیتے ہوئے چکے جام، لگدے ہوئے زور۔ فخر کاشی سندھو دا، فخر کاشی سندھو دا۔ ٹک ٹک ٹک، پر پوائنٹ مزمل بوٹا رائل کنگ دے کھاتے جڑدا ہویا۔ تگڑی کبڈی چل رہی اے ایس سمیں میدان دے وچ۔ دوئے پاسے آ گیا انصر ڈوگر، سانجھا پنجاب ولوں بولدا ہویا دھاوا کہ ایسی ٹور سلکھنی تیری کہ راہ کہے نال ٹر پاں، ایسی ٹور سلکھنی تیری۔ بہت سوہنی سلکھنی ٹور۔ کامران رانا ڈکنے دیاں کوششاں، پکڑ بنائی اے، کرتا جالا کرتا۔ چل وی انصر ڈوگر، لگنا پتہ ایتھے کھادیاں خوراکاں دا، کیتیاں کسرتاں دا۔ سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ اور سردار اشرف ڈوگر دا بھتیج۔ پوائنٹ ہو گیا مزمل بوٹا دے کھاتے۔ جی، ایدھر آ بھائی، ایدھر آ۔ رانا کامی، ایدھر آ۔ اپنا پوائنٹ تگڑا جوڑیا اے، نمبر دا کیتا وادھا۔ اودھرلے پاسے چودھری صفدر گجر اج لاڑا بنیا پیا پورا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر چودھری علیم گجر۔ چل بھئی نوجوانا، کہ نت وجدے رہن للکارے، پنجاب میرا وسدا رہوے، پنجاب ساڈا وسدا رہوے۔ آؤ دیکھ علیم گجر، آؤ ٹکر ہوئی ڈاڈھی، نمبر ہو گیا راجپوت دے نال ٹکر ہوئی، نمبر ہو گیا گجراں دے پت دا۔ مزمل بوٹا رائل کنگ واسطے اک نمبر۔ اج دھرم پورا عبدالحکیم، ڈسٹرکٹ خانیوال، محمد خان ڈاہا، ساڈے سدا بہار MNA Chaudhry صفدر گجر، اوہناں دے ویر ہانگ کانگ توں سپیشل اس کبڈی دے میلے نوں لواؤن واسطے ساڈے درمیان پجے، اپنے بزرگاں دے ناں تے یاد۔ آئے ہائے، ایدھر دیکھ، عبداللہ ڈوگر، عبداللہ ڈوگر آ گیا، نمبر ہو گیا ڈوگر دا، سانجھے پنجاب واسطے اک نمبر۔ ایدھر آ بھائی۔ چل وی آ گیا شاہد پترا کہ مونہوں نکلے بول پگائیے، اڈدی وا نوں ٹھلا پائیے، اسیں آں پت پنجابی پارس، آ جا تینوں زور دکھائیے۔ سانجھے پنجاب والیو، 3000 دا جپھا، چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو ہوراں ولوں 3000 دا جپھا۔ پر شاہد پترا دیکھ ذرا، نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا۔ چودھری اصغر گلا گجر جی، چودھری شہباز گجر صاحب، چودھری حسیب گجر صاحب، کنڈیاں مچھاں سماد لے کے جانا۔ رانا ثقلین گھوڑا دیکھ ذرا، لما ہتھ کر کے ٹچ کرنے دیاں کوششاں۔ ایس سمیں چار سٹاپر، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا۔ چل وی اک توں اک چنگا سپر سٹار سٹاپر دیکھ پریس دے گئے۔ اشفاق شیر دل دا، نہیں جی، ایس ویلے نظر ڈڈو لگا اور پوائنٹ ہو گیا رانے ثقلین نے پوائنٹ۔ آ جا وی، اپنا 1000 روپیہ جناب کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا۔ جی، آیا رانا بھالو کہ راہواں وچوں لال گواچے لبھنا واں، پیو طرح دے تائے چاچے لبھنا واں، پاگل ہاں میں اج دے شاپنگ مالاں چوں، او صافے پگاں کرتے لاچے لبھنا واں۔ نمبر بھالو دا۔ ایدھر آ بھالو، آپ ہر بار آئیں کیونکہ آپ لاسٹ سال ادھر کھیل رہے ہیں، آئندہ انشاءاللہ کینیڈا کے لیے جائیں گے۔ جی، اودھرلے پاسے کبڈی فیر بھالو دی، اودھر بھالو جٹ، ایدھر رانا بھالو۔ نمبر دیکھاں گے کیہدا ہوئے گا۔ مچھو جادوگر اک بنے اور اک بنے یحییٰ ڈوگر۔ آ دیکھ، ایدھر نظر ڈلٹو لگا ای ڈوگر، ڈوگر، لیکن نمبر ہو گیا بھالو جٹ دا۔ منڈا لے گیا کمالیے دی دھرتی والا شیر، نمبر اپنی ٹیم دے حصے۔ آ جا وے بھالو، توں وی آ۔ چل وی علیم گجر کہ انکھاں دی جاگیر دے راکھے آ پنجابی شیر، دھر توں ایتھے جمدے آئے یودھے مرد دلیر، تے پنجاں پانیاں دا جو پارس ہے، اثر ہے لہو دے اندر، ساجھرے پائیے شاماں، کریے چٹے دن ہنیر۔ دیکھ ذرا، آ لگا فخر، سانجھے پنجاب ولوں 3000 دا جپھا، 3000 دا جپھا۔ گھٹ کیتا ہویا قابو، پر گجر کہندا کہ تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ اگلی ریڈ لئی بنٹو جٹ دا شکریہ۔ چل جی، گراؤنڈ دے وچ بنٹو بولدا ہویا دھاوا۔ آ دیکھ ذرا، کہندا جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا وگ توں، تے پارس بنگے جٹ نال مت گئی آ ماری تیری۔ دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ آئی مچھو جادوگر، جادوگر ایدھر آ، جادوگر آ۔ ایہہ آ یورپ دے وچ دھن دھن کراؤن والا ہر سال یورپ سیزن دے وچ، اور ایس سال کینیڈا دے وچ بھا جی ظہیر ماہل ہوناں، جسونت پاسی ہوناں پورا ٹل لایا۔ اگلا سیزن چودھری صفدر گجر صاحب کینیڈا وی کھیڈو گا۔ آؤ جاندا ای منڈا ویر ویر کے انکھاں منکھاں دے نال سٹاپ کردا ہویا۔ اوہ دیکھ ذرا، دوئے پاسے بولیا ہویا دھاوا ایس ویلے۔ دیکھدے آں کیہڑا کی ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا۔ چار سٹاپر اور ایس ویلے مزمل بوٹا رائل کنگ دا ریڈر دھکا ماریا اور پوائنٹ ہو گیا رانے بھالو دا۔ بھالو راجپوت دے کھاتے پوائنٹ the وادھا ہو گیا، پوائنٹ ہو گیا مزمل بوٹا۔ شانی، شانی بٹ کہ قلماں لیرو لیر بنائی پھرنا اے، کی اپنی تصویر بنائی پھرنا اے۔ سچ پچھیں تے تیری کمزوری اے، جیہنوں توں تقدیر بنائی پھرنا اے۔ کبڈر ایس ویلے شانی بٹ، حافظ آباد دی دھرتی، پنڈ چھٹہ کلیاں والا، منڈے نے لپیٹ کے رکھ لیا نال ہی۔ لاؤ، 1 سیکنڈ دا لمحہ وی نہیں چھڈیا۔ سندھو صاحب، کیا بات اے۔ رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ لو جی، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا مزمل بوٹا رائل کنگ دا۔ اگلی کبڈی شاہد پترا، ساڈا ویر افضال کبڈی کمنٹیٹر دا یار، ادھر انیس راجہ، ساڈا ببر شیر ویر، ادھر ساڈا کاکا گجر لائیو ویکھ رہیا ہے، لیکن سامنے ویکھ رہیا ہے۔ ادھر دیکھاں گے، لؤ مقابلہ، مقابلہ۔ آ تیریاں کھیڈاں، منڈا پچھے ہویا ہے، کینیڈا کھیڈ کے آیا منڈا، اور رانے علی شان نوں بڑا مان ہے اس نوجوان تے۔ نمبر ہو گیا پٹ تے ماری تھاں۔ ادھر آ، ادھر آ، تیرے سٹائل دی وجہ توں تیرا نام بن گیا ای اچانک۔ چل وی طلحہ گجر، تہانوں کوئی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے۔ سورج چڑھدا لہندا تے پارس بندہ بن جا، نہیں تاں ایہہ گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ، بندہ وی نہیں رہندا۔ ڈڈو، ڈڈو لگا مزمل بوٹا کبڈی کلب ولوں۔ طلحہ گجر، استاد منیر گجر دا شیر۔ دیکھ ذرا، طلحہ گجر نے پوائنٹ the کر لیا وادھا۔ سانجھا پنجاب کبڈی کلب دے کھاتے طلحہ گجر نے پوائنٹ the کیتا وادھا۔ احسن قصائی اگلی ریڈ دے اتے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چار سٹاپر موہرے کہ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ جی، تیریاں بانگاں تے صلاتاں کاہدے لئی؟ ونڈدا پھرنا ڈھیر زکوٰتاں کاہدے لئی؟ جے توں عملاں نال نکھیڑے نہیں کرنے، اوئے کرنا اے فیر کالیاں راتاں کاہدے لئی؟ ادھرلے پاسے کبڈی فیر سردار عبداللہ ڈوگر، پہلے ہاف سمیں دا کھیڈ، واٹر بریک توں بعد کبڈی فیر۔ آ دیکھاں گے، منڈے نے اک واری پوری ایس ویلے کنے گٹا چکیا ہے۔ نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا سانجھے پنجاب کبڈی کلب دے حصے۔ چودھری علیم گجر، منڈا چودھریاں دا۔ اگلی کبڈی آ دیکھاں گے رضوان صاحب، کیا بات ہے۔ اور رانا رضوان ساڈا ویر، ادھر چودھری مکرم گجر، چودھری حسیب گجر، چودھری علیم گجر، چودھری صفدر گجر صاحب، منڈا اپنا مسیر کوڈی تے گیا ہے۔ چودھری علیم گجر، آ دیکھاں گے، منڈا پھڑ لین دی ٹرائی، ادھر فخر، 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 فخر۔ پکڑ گئے، ہم بھی کبھی کبھی پکڑے۔ آ جا، آ جا۔ 3000 روپیہ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سدھو صاحب ولوں۔ رانا صاحب دے بہت پیارے دوست ڈاکٹر ناصر کیانی صاحب، جناب اوہناں دیاں مہر نواز کنگلا جی، جناب بہت زیادہ شکریہ۔ چودھری پرویز 786 والے، ڈاکٹر ناصر کیانی جی، مہر افضل مارف صاحب، بہت زیادہ شکریہ۔ یاسین خان پہوڑ صاحب، بہت بہت زیادہ محبتاں دا شکریہ۔ چل وی بھالو راجپوت تیار بر تیار، چل وی بھالو بول ذرا دھاوا۔ چل ببر شیرا، چل وی دیکھدے کیہڑا اگے ہوندا۔ ایس سمیں سوہن سنکھا منڈا راجپوتاں دا، سوہنا کوٹھے جیڈا قد کاٹھ ہے، سوہنی سانبھی ہوئی جوانی، بولیا ہے دھاوا بانہاں کھلار کے۔ آہ دیکھ ذرا، چار چارے تیار اے۔ او اذان والا لگا موہرے ہو کے، پر پوائنٹ بھالو راجپوت جوڑدا ہویا ایس سمیں مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ جی پترا، اگ تے پیر نہ رکھ، پیو دی پگ تے پیر نہ رکھ، اندر گلا بالن دکھدا اے، مڑ جا مگ تے پیر نہ رکھ۔ بلبلیاں اتے گھر دیاں نیاں نہ رکھ، جھگ تے پیر نہ رکھ۔ آ لے ساہ دے آخری سکے، ہن شاہ رگ تے پیر نہ رکھ۔ بھالو رانا کامبی، نمبر بھالو جٹ دا، نمبر ہو۔ ادھر آ بھائی بھالو، آپ ادھر آئیں، آپ پیارے لگتے ہیں جی۔ نمبر ہو گیا سانجھے پنجاب کبڈی کلب دا۔ آیا احسن قصائی، کیا بات ہے! کاسو قصائی، چراغ قصائی، مہدی قصائی، مانی قصائی، علی قصائی جی۔ آئے ہائے ہائے، لے وی کہندے منڈا، ایہہ ہے رانا چاند۔ اودھر دیکھ منڈا کبڈر the point G. Line جج مین آئے، کھالا بدل نے دسیا کہ پوائنٹ ہو گیا ریڈر the, point کبڈر دے حصے۔ آ منڈا فیر بنٹو جٹ۔ چل وی بنٹو جٹ نے بول تا دھاوا سانجھا پنجاب کبڈی کلب ولوں۔ آ دیکھ ذرا، چار سٹاپر، اک توں اک چنگا۔ ایس ویلے پاکستان دی ٹاپ the stop line موہرے کھڑی اے۔ مزمل سندھو ہووے، رانا کامران کامی ہووے، ڈڈو ہووے یا جادوگر۔ جادوگر، دیکھ جادوگر دیاں لگنیاں، صدقے، صدقے۔ آ دیکھ ذرا، پوائنٹ بنٹو جٹ نے جوڑ لیا اپنی گاہ چوڑی چھاتی تے۔ جناب دلاور گجر آف سعودیہ، چوہدری معظم گجر آف سعودیہ، کاشف کھوکھر آف سعودیہ، ارسلان الرشید رائی سعودیہ، بہت زیادہ شکریہ جی۔ آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے علیم گجر کہ ہرا پایا تاں چٹا چویا، جت ویاہ کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا کھیڈن اج کبڈی۔ دیکھ ذرا، دھکا ماریا عبیداللہ سنگیرے نوں اور علیم گجر۔ ایہہ نواں نواں ویاہ ہویا منڈا، نواں نواں لاڑا اے۔ استاد فاروق گجر ہوناں دا مان، عمران بھائی جٹ دا مان، چوہدری عثمان پردیشا، میاں عمران صاحب اور چوہدری شکیل گجر، چوہدری لقمان گجر ہوناں دا مان۔ جی، کبڈی پائے گا فیر طلحہ گجر۔ ادھرلے پاسے طلحہ گجر دی ریڈ، ادھر مزمل، ادھرلے پاسے رانا کامی۔ اے آئے ہائے ہائے، نمبر جاپھی دا۔ بیٹا، ایہہ ریفری جیہڑے نا، اللہ دی قسم اے، اسی چنے لیاندے نیں۔ ایہہ ایویں بھالو گجر جنے ایہہ کوڈی کرائی اے نا، اک واری اوہدے واسطے تاڑی مارو، جنے ہر شے چن چن کے لیاندی۔ تاڑی مارو، تاڑی مارو، زوم کر۔ کتھے وے بھالو؟ ہاں اوئے منڈیا، او کتھے گیا؟ لو، ادھرلے پاسے کبڈی فیر آیا نوجوان، آئے او پتریا، آئے او پتریا۔ جاپھی کون سی؟ ایہہ تے مانے جٹ والا منڈے نے ڈولا پھڑ کے کڈھیا۔ آہ دیکھ، کنڈ پرتائی پچھلے پیری، نمبر دا کیتا وادھا۔ آئے یار، تاڑی مارو اینی خوشی دے نال، کوڈی پیری تاڑی مارو، تاڑی مار دیو۔ اگلی کبڈی شانی بٹ، عتیق ورک لے کے آؤندا پیا سانجھے پنجاب کبڈی کلب۔ عرفان وڑائچ میرا یار، کیا بات ہے۔ منڈ صاحب، عرفان وڑائچ، عامر شکیل مدیسا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ فخر پاکستان آرمی سر، thank you, مہربانی۔ کبڈی پاؤن دے واسطے فیر شانی حافظ آبادی آ منڈا، ادھر وڈی سکرین تے وکھایا جا رہیا ہے۔ صفدر گجر صاحب ساڈے پردھان جی، مچھو تیرے ہر جپھے تے 2000۔ آہ دیکھ، مزمل سندھو ڈھا لیا، ڈھا لیا۔ کہندا چپ کٹ کے یاراں نے کل گڈ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو۔ راجے کھیلے ات دا وی سہرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ مزمل سٹیج تے آ، چوہدری صفدر گجر ہوناں کولے آئے، چوہدری وارث گجر، عمران بھٹی صاحب، محمد خان ڈاہا جی ساڈے سٹیج تے پردھان بیٹھے ہوئے۔ رانا چاند میدان دے وچ، چل وی چاند، بولیا ہے دھاوا۔ رات سماں ہے، چاند دی چاننی ہونی چاہیدی ہے اور پوری چاند دی چاننی کھلری ہوئی اج دھرم پورے دی دھرتی عبدالحکیم دے وچ۔ رانا ثقلین بھورا تیار بر تیار، سوہنا قد کاٹھ راجپوت دا، پولے پولے پب دھردا ہویا۔ حاجی خورشید عالم سندھو صاحب اور چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، لائیو نظارے لیندے ہوئے۔ چل وی دیکھدے آں چوہدری طہٰ سندھو صاحب، آہ دیکھو ذرا، پوائنٹ ہو گیا رانا کامران کامی۔ او پترا، کرواؤندا ہویا۔ اینا تڑ نہ، تیرا مسیر راجپوت دوویں۔ آ ادھر آ، ادھر آ۔ او جدھر توں جان ڈیا، ادھروں نہیں لبھنا ککھ وی۔ ادھر آ۔ میدان چ چھڈیا طلحہ گجر، استاد منیر گجر دا صاحبزادہ، بھرماں گندماں سریر منڈے دا۔ دیکھ ذرا، بولیا ہویا دھاوا طلحہ گجر دا، سوہنا پت گجراں دا۔ دیکھ کھیڈدا ای پٹ کبڈیاں۔ دیکھ گجھ پٹی رانا کامران کامی 10 والا۔ بھائی تہانوں پتہ ہے چوہدری ظہیر ماہل صاحب ٹھٹھ لینا ہے۔ رچمنڈ کبڈی کلب ولوں ایہہ منڈا کھیڈدا کینیڈا دے وچ۔ جسونت باسی ہوناں ولوں، سٹیو دلے، سکھ پنڈھیر ہوناں ولوں۔ ولوں، ہاں جی، خورشید عالم سندھو صاحب ولوں منڈا رچمنڈ کبڈی کلب۔ بھائی راجپوت ویر گیا۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ واہ جی واہ۔ رانا چھا گیا۔ راجپوت بھائی ایس ویلے ایہہ نہ سمجھو جیویں کوڈی دا تیمور مرزا بنیا پیا ہے۔ لو ادھرلے پاسے کبڈی فیر نوجوان چودھری علیم گجر، منڈے نے دونے نے، آئے ہائے ہائے، دونے پٹ کھچن دی کوشش کیتی، نمبر ہو گیا، ریڈر the number ہو گیا۔ استاد فاری گجر، بھایا جٹ، شیر مزمل بوٹا، ساڈا جنت الفردوس دے وچ وسیبا کرن والا ویر، اوہدے ناں دا بنیا کلب۔ عمران چودھری صاحب دیاں محنتاں۔ آوے بھالو جٹ، او نا نا، یہ قدموں کا استعمال کرتا ہے، ریل گڈیاں نہیں رلدیاں۔ نمبر ہو گیا بھالو جٹ دا سانجھے۔ چل وی رانا چاند استاد فاری گجر دا شاگرد ہے، بولیا ہے دھاوا ایس سمیں میدان دے۔ مہر نواز گندڑا جی، بہت زیادہ شکریہ۔ مہر نواز گندڑا جی، بہت زیادہ شکریہ۔ آ گیا رانا چاند، آ دیکھ فخر، فخر، آ دیکھ، کر لیا قابو، چک لیا کاشی سندھو دا شیر، چک لیا ہوا دے وچ، رکھ لیا تھلے، بنا لئی پکڑ۔ چل وی رانا چاند، فخر، آ دیکھ ذرا سانھاں دے بھیڑ چل رہے۔ اور بھائی بیتدا ہویا سماں، عبدالوہاب رندھاوا جی ایس سمیں چیک کردے ہوئے۔ آ جا وی فخر، آ جا۔ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو صاحب کو اپنا انعام لے لیا۔ بنٹو جٹ تیار بر تیار، کہندا رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ بنٹو جٹ، مدثر جادوگر، آ دیکھ مدثر جادوگر مچھو، پوائنٹ ہو گیا بنٹو دا۔ بنٹو آ جا، چودھری کامران مان صاحب کو اپنا انعام لے جا، چودھری کامران مان صاحب کو اپنا انعام لے جا۔ ہائے ہائے ہائے، جیویں بنٹو۔ ادھرلے پاسے کبڈی فیر پائے گا نوجوان، نام ہے شاہد پترا۔ آؤ پھلاں وانگوں چمکدا ہویا شریر، ادھر دیکھ ڈکن دی کر رہیا کوشش، لیکن نمبر ہو گیا۔ ایس سمیں نوجوان آیا شاہد پترا، ادھر آ پترے، ادھر آ۔ نوجوان شاہد پترا، نیو ولی سن ساؤنڈ سسٹم، بڑی مہربانی، اچھی آواز مہیا کرن تے شکریہ، مہربانی۔ کبڈی دا عشق یوٹیوب چینل، پنجابی لہر سپورٹس نواں لاہور، thank you, مہربانی۔ ادھر ساڈے آؤ میاں وسیم the channel, ادھر دیکھاں گے سردار عبداللہ ڈوگر، ساڈے کیمرے والے، انہاں دا تہہ دل توں شکریہ جیہڑے باہر دے دیساں دے وچ وی کبڈی وکھا رہے نیں۔ لائیو کوریج مسلسل 5 گھنٹے توں ساڈے نال۔ نمبر ہو گیا سردار عبداللہ ڈوگر نے ایس ویلے سانجھے پنجاب کبڈی کلب واسطے، عرفان وڑائچ صاحب واسطے، منڈ صاحب واسطے، حاجی خورشید عالم سندھو صاحب واسطے نمبر دا کیتا وادھا۔ کبڈی پائے گا رانا بھالو، ادھرلے پاسے 98 والا چودھری شاہد اقبال جٹ، چودھری بابر سلطان گجر۔ ہمیں اور جینے کی چاہت نہ ہوتی اگر تم نہ ہوتے۔ اگر تم نہ ہوتے۔ واہ، دیکھ ذرا، رانا ثقلین تیار بر تیار۔ سانجھے پنجاب ولوں بول دتا دھاوا۔ سوہنا سوہنا ساٹواں سریر منڈے دا، محنت مار مار کے کمایا ہویا سریر۔ رانا ثقلین اور چار سٹاپر، دیکھ ذرا، مزمل سندھو اور مدثر مچھو، دوویں شیر دل دے شیراں نے نکراں ملیاں ہوئیاں، کونجاں ملیاں ہوئیاں۔ رانے ثقلین دی ہو گئی ٹکر مزمل سندھو دے نال۔ آ دیکھ بھائی دیکھ، صدقے صدقے، بہت ودھیا پوائنٹ جیہڑا اپنی کلب دے کھاتے رانے ثقلین نے جوڑیا۔ آ جا ثقلین، اپنا انعام وی لے جا۔ چودھری کامران مان صاحب، چودھری ساجد وین صاحب کولوں۔ علیم گجر میدان دے وچ، بول دتا دھاوا۔ آ دیکھ ذرا، کہندا جدوں سجدا ہے کوڈی دا میدان، تاں سیر سیر لہو ودھدا، کچھے پاؤندے جد گبھرو جوان، تاں سیر سیر لہو ودھدا۔ آ دیکھ ذرا، عبیداللہ سنگھیڑا، سانجھا پنجاب کبڈی کلب ولوں، اور علیم گجر، علیم گجر استاد فاری گجر دا شاگرد ہے۔ استاد فاری جی، محنتاں بولدیاں، محنتاں مونہوں بولدیاں۔ آ دیکھ ذرا، عبیداللہ سنگھیڑے نے بھر لیا لک، رکھ لیا تھلے، تے اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ ادھر آ عبیداللہ سنگھیڑا، دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ جی، آیا ادھرلے پاسے شیش ناگ کہ لنگھدے اج نوں کل بنانا چاہنا واں، جگ توں وکھری گل بنانا چاہنا واں۔ آئے ہائے، جتھے ماریاں کئی متھے ول آؤندی اے، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں۔ چودھری وارث گجر صاحب، تہاڈیاں فرمائشاں اسیں انشاءاللہ تعالیٰ پوریاں کراں گے۔ میچ اک اترے تاء تے جا رہیا ہے۔ جناب دے ولوں سپیشلی چودھری وارث گجر صاحب ولوں 1000 روپیہ، چودھری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. لو، ادھرلے پاسے رانا، آ کہندے منڈا، رانے شاہ زل دا ویر، رانا چاند، چاند نے ماریا ٹچ۔ آ دیکھ یارا، رانے چاند نے ماریا ٹچ شہروز نوں۔ رانا چاند، ایہہ استاد فاری گجر دا شاگرد منڈا۔ آ دے شہروز بیر گیا۔ چل وی شہروز، پر چاند پوائنٹ the کردا ہویا وادھا ایس سمیں اپنی کلب دے کھاتے۔ آ دیکھ یارا، طلحہ گجر آ گیا کہ ہر شے بھل جے تینوں بیبا، دیکھیں رب دی ذات نہ بھلے، تے نسلاں اتے گل مکدی اے، دیکھیں ایہہ گل بات نہ بھلے، تے رب تاں مہراں کردا ای رہندا پارس بندیاں اتے، بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ جی، کہ چار چویندے دو توں گئے آں، نالے چن دی لو توں گئے آں، پنڈ دا کچا گھر کی چھڈیا، مٹی دی خوشبو توں گئے آں۔ کبڈی پاؤن دے واسطے فیر ایدھرلے پاسے شاہد پترا، دیکھاں گے پترے دی پئی ہوئی ریڈ۔ آ دیکھ منڈے نے پٹ پھڑن the try کیتی، آؤ چڑھیا، آئے ہائے، لؤ کہندے منڈے نے گٹ وی پھڑیا۔ اودھرلے پاسے قینچی دے وچ آیا ہویا نک، چمکدا سریر، اودھر آخری لمحات تے چلدا ہویا میلہ۔ آؤ دیکھ، باہر سٹیا، نمبر ریڈر دا۔ ہائے اوئے، تیری خیر او پتریا، ہائے او کینیڈا آلیا، ایدھر آ، ایدھر آ کینیڈا آلیا شیرا، ایدھر آ، تیرا انعام بندا اے۔ چک کے باہر سٹیا، نمبر، او تیریاں خیراں۔ واہ، پترا راضی اے، اپنے علاقے دے وچ کھیڈ رہیا نا۔ پترا کہندا، میری نچدی جوانی پباں بھار سجنا۔ ایہہ پباں بھار جوانیاں ایویں نہیں نچدیاں، ایہہ ساجھرے اٹھ کے محنت مارنی پیندی اے، عشاء پڑھ کے سونا پیندا۔ جیہنے ساری رات موبائل چلاؤنا اے، پباں بھار جوانی نہیں نچدی، کڑلاں ای پیندیاں ہوندیاں۔ آ دیکھ لے، آہ دیکھ امجد ہرل، عرفان مانے جٹ لدھیانیے دا شاگرد اے امجد ہرل۔ آہ دیکھ ٹکر تاں تگڑی ہوئی اے، پر پوائنٹ امجد ہرل جوڑدا ہویا ایس سمیں سانجھا پنجاب کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے راجپوتاں دا پت بھالو، رانا بھالو۔ بول دتا تاوا چودھری شاہد جٹ صاحب، رانا شہباز صاحب، چودھری حنیف جٹ گجر صاحب، جناب چودھری بابر سلطان گجر، چودھری ساجد گجر، ایس کے ایس ہاؤس والے انملے یاراں نوں سلام اے۔ چودھری ساجد گجر صاحب، انملے یاراں نوں سلام۔ آ دیکھ ذرا، آ گیا رانا بھالو۔ آ دیکھ وچالیوں لگیا میاں مقدس، پر پوائنٹ ایس ویلے رانا بھالو جوڑدا ہویا۔ آؤ رانا بھالو، نمبر دا کیتا وادھا کہ تلیاں تے اسمان ترن نوں کیہدا جی نہیں کردا، ویہڑا خوشیاں نال بھرن نوں کیہدا جی نہیں کردا۔ ایہہ ویہڑے خوشیاں نال بھردے بھرے تاں جاندے نیں، جے خوشیاں ونڈیے تے تاں واپس آؤندیاں نیں۔ چودھری صفدر گجر صاحب، سانوں علاقے نوں تفریح بخشی، جناب دا شکریہ، مہربانی۔ رانا ثقلین نمبر کیتا اپنی ٹیم دے حصے۔ آؤ کہندے نمبر، لالے عبیداللہ والا سٹائل اے منڈے دا، نمبر ہو گیا ریڈر دا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر رانا چاند۔ ایدھر چاند، چاند، آیا تیریاں خیراں۔ ایدھر دیکھاں گے چاند، قد چھوٹا تے کم چوکھا۔ ایہہ پارس دے قد دا منڈا ایس ویلے رانا چاند۔ ویکھاں گے بلے بلے ہوئی پئی آ۔ آؤ دیکھو کہ شکلاں خدو خال گواچے، سفنے اکھ دے نال گواچے، پل دا ہاسا لبھدے ارشد، خبرے کنے سال گواچے، خبرے کنے سال گواچے۔ نمبر ہو گیا رانے چاند دا۔ کبڈی پائے گا فیر نوجوان طلحہ گجر۔ طلحہ گجر دا بولیا ہویا دھاوا۔ دیکھدے کیہڑا اگے ہوندا اے، کیہڑا طلحہ گجر نوں اس اڑیل بیٹھ کے نوں نتھ پاؤنے دی کوشش کردا اے۔ جادوگر نال پنگا ہو گیا۔ مچھو جادوگر، یورپ دی دھرتی تے بلے بلے کراؤنے والا منڈا، پر پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے کہ جیہڑی راہ وچ دھوکا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ کلیشی بندے دا تے گھر دے اندر باہر پھڈا ہوندا، تے قداں یا فیر عمراں دیکھ کے پارس وڈ تاں چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ جی۔ اگر قداں تے گل ہوندی نا تاں اونٹ شہراں دے مجسٹریٹ ہوندے آ۔ بالکل، جداں کہیا نا کہ چھاں کر کے دو۔ ایدھر آ بھائی پترے، ایدھر آ۔ واٹر بریک جی۔ چھانی تے شروع حافظاں ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ جنہاں منزلاں ست مکانیاں نی۔ لؤ چاند اپنی کتے منزل نوں پورا کردا ہویا۔ منڈا ہتھے چڑھ گیا، دوویں راجپوت نیں جی۔ رانے نوں رانا، آ دے رانے پہ رانا۔ اودھر رانا راشد، ایہہ وگڑیاں تگڑیاں دا ڈنڈا ویر، ہر بندے نوں لپیٹ ویٹ کے رکھدا اے، ایویں نہیں لما کچھا پاؤندا جی۔ ایدھر آ رانا صاحب، ایدھر آؤ، ایدھر آؤ جی، رانا راشد۔ ایہدے بارے میں حافظ صاحب کہندا ہوندا، ایہہ کردا ای وڈے جپھے اے۔ واہ، واہ، واہ۔ ریڈر نوں نہیں ایہہ ڈکدا ہوندا رانا راشد۔ صدقے رانا راشد، چودھری صفدر گجر بھائی کمال اے، اللہ جاندا اے۔ مسلسل انعامات اپنے ایم این اے صاحب دی آمد تے وڈے انعام۔ اودھر چودھری وسیم گجر صاحب، thank you. آؤ گیا منڈا، آؤ گیا ثقلین راجپوت، نمبر ہو گیا ایس سمیں کیہدا؟ سانجھے پنجاب کبڈی کلب دے حصے۔ اک نمبر دا ہویا وادھا۔ اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ، وڈیاں لائٹاں، اینے غبارے۔ کنے ہتھ؟ ہاں، میں ساہواں دی منڈی لائی، لوکی کہن بھکانے آئے۔ بھکانے آئے۔ میں ساہواں دی منڈی لائی۔ آؤ دیکھ ذرا، آ گیا رانا بھالو، رانا بھالو شہروز اک کنی تے، دوئی کنی تے عبید اللہ سنگھیڑا، سانجھے پنجاب والے حاجی خورشید عالم سندھو صاحب۔ آؤ دیکھو، میاں مقدس نے بھریا لک، عبدالواحد رندھاوا کہندا ڈبل ٹچ، پوائنٹ اے رانے بھالو دا ہویا۔ نہ کھتو نہ کھونڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی، کلے نوں کلا۔ جی، کلے نوں کلا۔ ایدھرلے پاسے آیا، سامنے فیر طلحہ گجر۔ گجراں دی کھیڈ، گجر اتے ہیوی نیں۔ انج سمجھو جیویں اینڈی فلاور تے گرانڈ فلاور نیں۔ ایدھر گجر، اودھر دیکھ، اودھر دیکھ، لگ گیا نا راجپوت۔ ایہہ راجپوت وی پورے فارم چ نیں، تن چار تے راجپوت نیں رانا شہباز صاحب۔ ایدھر دیکھنا منڈا، فیر اک واری، او تیریاں کھیڈاں، ادھے قد دا منڈا پر پوری ٹرائی پوری۔ ایویں تے نہیں نا، قد کاٹھ دا فقط وکھاوا ہوندا، وچوں سدھے کلیجے لڑدے نیں۔ نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی فیر شاہد پترا، کینیڈین منڈا۔ ایدھر دے کینیڈین بوائے، واہ واہ، صدقے۔ آہ دیکھ، چاکلیٹ کلر، نمبر ریڈر دا ہویا، نمبر کبڈر دا ہویا۔ ویکھ تیریاں چالاں، تیری خیر ہووے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ شاہد پتریا، جو مرضی کر، تیرے رنگ دا سانوں ہرل وی لبھ گیا۔ آہ دیکھ لے، لؤ، ایدھرلے پاسے ہرل آیا۔ امجد ہرل، عرفان مانا جٹ لدھیانیہ، کپتان دا شاگرد ایہہ۔ آہ دیکھ، پریس ماریا، پر اگیوں بائی ڈاہڈا ٹکر گیا۔ دیکھو چپٹی اے، چکیا ہوا دے وچ، ڈلٹو لگا ہویا۔ بائی ایہہ ڈلٹو تاں نا میانی والے کپ توں ہی بہت تتا ہویا ہویا۔ جیہڑے ریڈر دے موہرے ہوندا، لاک ہی لا دیندا۔ نذر ڈلٹو پوائنٹ the کر گیا وادھا۔ نذر ڈلٹو آ جا سٹیج تے۔ چودھری صفدر گجر صاحب ساڈے چیف آرگنائزر، پردھان جی، مکھ سانبھو، مکھ پربندھک اس میلے دی پگ، چودھری صفدر گجر صاحب ساڈے سٹیج دی زینت۔ ہانگ کانگ والے رانا بھالو، چل وی ببر شیرا، بول ذرا دھاوا کہ سر سُنڈ پھنڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی، آکڑ نہیں او بھنی دی، پارس کدے بدنسلے نوں یار نہیں بنائی دا، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ رانا بھالو، چل تاں پت، پتہ لگنا کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکدا۔ فخر دی ہک چ ماریا ہتھ اور پوائنٹ the کر گیا وادھا۔ ایس ویلے رانا بھالو، بہت ودھیا ٹچ۔ ایہہ پت گروآں دیاں محنتاں جیہڑیاں اوہ بولدیاں میدان دے وچ۔ شاہد اقبال جٹ، آؤ ساڈا یار شاہد اقبال جٹ، ساڈا ساہیوال والا شیر، جیہنے چشتی ورگے، عارف سیال ورگے تیار کیتے۔ لؤ کبڈی پاؤن دے واسطے اج کل رانا شازل بڑا چڑھیا اے۔ آہ دیکھنا اے۔ اور رانا سانبھیو جی، سانبھیو، سانبھیو، سانبھیو۔ اکھ میرا خیال اوہ لگ گئی۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ اچھا یار، گل سنو، اک واری سارے درود شریف پڑھ دئیے، رات the time اے، اللہ قبول کر دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک۔ Love you. Hello ویرے۔ جی مہربانی، شکریہ جی، زندہ باد، thank you. لو جی، مان صاحب۔